سامعین محترم، تمام اہل علاقہ نو علم ہے کہ الحمدللہ صوفی باصفا حضور خواجہ خواجگان جناب حضرت جناب صاحبزادہ پیر محمد خواجہ نوید حسین نقشبندی صاحب مدثر اللہ العالی آپ بمری تعالی آپ دا تھے آ جانے ساڑھے واسے باعث برکت ہے، اور او پیر نے ایک تے پیسے بھی نہیں لیندے تے دوسرا ہتھوں بھی دیندے ہیں الحمدللہ تے اور سب تو وڈی جڑی قبلہ والد گرامی گل فرماندے ہوندے سن، آندے سن اگر سارے پیر انج دے ہو جان تے ہر پاسے مدرسے آباد ہو جان الحمدللہ کوئی شہر ایسا نہیں جتھے حضرت صاحب دا مدرسہ موجود نہ ہوئے، اور آپ بھی فرماندے نے کہ ساڈی خدمت کرن والو مدرسے آباد کرو، اللہ تعالیٰ آپ دا سایہ تا دیر ساڈے سراں دے قائم اور دائم فرمائے۔ میرے کول تو الفاظ ہی موجود کو نہیں جن الفاظاں دے نال آپ دا شکریہ ادا کراں تے اے الحمدللہ تانوں علم ہے اے مسجد بھی ہے تے مدرسہ بھی ہے، بس ایک حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی دا واقعہ سنو تے پھر حضرت صاحب سنگے بنیاد رکھن گے، دعا فرمان گے۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی سن حضرت طفیل بن عامر رضی اللہ تعالیٰ عنہ، او بازار تشریف لے گئے تے دیوا بڑا سونا پیا چلدا سی تے بڑا سونا لگا تے حضرت طفیل بن عامر نے او دیوا خرید کے تے لے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مسجد اندر جلایا۔ او جدوں مسجد اندر دیوا جلایا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے تے حضور نے فرمایا صحابہ دیوا کنے جلایا؟ حضور طفیل بن عامر نے فرمایا بلاؤ طفیل بن عامر نو۔ حضرت طفیل بن عامر آئے، حضور نے فرمایا تساں دیوا جلایا؟ جی سونا میں جلایا۔ حضور نے فرمایا پھر میں محمد دے سینے لگ گئے، سرکار نے سینے لایا، پھر بس نہیں کی تھی۔ حضور نے فرمایا تساں اپنی دنیا بھی روشن کی دی ہے، قبر بھی روشن کر لی، کل قیامت دا دن بھی روشن کر لیا۔ پھر اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پھر میرے مصطفیٰ نے اتنے بس نہیں کی تھی، فرمایا طفیل بن عامر تساں اللہ دے گھر وچ روشنی کیتی ہے، اللہ دے گھر وچ دیوا جلایا ہے، میں محمد نو اینا راضی کیتا جے، اینا راضی کیتا جے، اینا راضی کیتا جے، کاش میری کوئی اور بیٹی ہوندی میں اس بیٹی دا نکاح تواڈے نال کر چھڑدا کہ تساں اللہ دے گھر وچ دیوا جلایا ہے۔ تے جڑا دیوا جلائے او دے تے حضور اینا راضی ہون تے جڑا پوری مسجد ہی بنوا چھڈے حضور او دے تے کنا کو راضی ہوندے ہون گے۔ تے اے سارے احباب دے تعاون نال ہی تے حضرت صاحب کو صرف کرانی دعا اور انہاں دی چاہیے نگاہ تے انشاءاللہ فیض پہنچ جانا ہے الحمدللہ۔ اللہ تعالیٰ آپ دا سایہ تا دیر ساڑھے سنہ تے اللہ اکبر یا رسول اللہ زندہ باد اللہ اکبر سبحان۔ اے سارا فیضان الحمدللہ تونوں علم ہے گجرانوالا شریف دی سرزمین ہوتے الحمدللہ ونیا شریف دے اندر الحمدللہ جدو عرس مبارک ہوندا ہے تا حد نگاہ دنیا ہوندی ہے، اور حضرت صاحب نے بزرگاں لوگاں دی تے پھر بات ہی علیحدہ ہے نا، نوجواناں دے دلاں نو رب دی طرف مائل فرمایا ہے۔ نوجوان جڑے چوکا چ کھڑے ہو گئے، جڑے بازاراں چ کھڑے ہو گئے وقت دا ضیاء کر انہاں نو رب دی طرف مائل فرمایا، اور صرف آپ نے آپ دے والد محترم بھی، اور الحمدللہ سخی ابن سخی اللہ تعالیٰ اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت دا صدقہ اسی طرح انہاں دا اس سلسلہ چلدا رہے اور مشن قائم رہے، سانو بھی ہمیشہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی چ اللہ جینا بھی نصیب فرمائے تے حضور دی غلامی چ اللہ مرنا بھی نصیب فرمائے۔ ہن سارے حضرات حضرت صاحب دے نال چلنے ہیں، اوتھے سنگے بنیاد دو شعر اوتھے قصیدہ بردہ شریف تے دعا شریف اس تو بعد اختتام۔